شاعرِ مشرق ڈاکٹر علامہ محمد اقبال ہوراں دی شاعری دے راہیں دتے گئے پیغام نوں عام کرن دی گل تے بڑے زور و شور نال کیتی جاندی اے، پر عملی طور تے ایس پیغام نوں پھیلان واسطے حکومت ولوں بزمِ اقبال دے ناں تے صرف 1.5 کمرے تے مشتمل اک چھوٹا جیہا بورڈ بنایا گیا اے، جیہڑا 1952 توں کم کر رہیا اے۔ ایہہ ادارہ پنجاب دے پہلے گورنر سردار عبدالرب نشتر مرحوم نے 1952 وچ قائم کیتا۔ ایہدا مقصد سی علامہ اقبال دی زندگی، اوہناں دے کلام، اوہناں دے مشن، اوہناں دے فلسفے دا پرچار کرنا۔ ایہہ ادارہ ہن تک کجھ تقریباً 300 توں زیادہ کتاباں شائع کر چکا۔ ایس ادارے نوں دتے جان والے فنڈ توں بخوبی اندازہ لایا جا سکدا اے کہ ہن تک آن والیاں حکومتاں اقبال دے پیغام نوں عام کرن لئی کنیاں سنجیدہ سن۔ جتنیاں وی حکومتاں ماضی وچ آئیاں، اوہناں نے اس طرف توجہ نہیں دتی۔ ایہہ بہت بڑی بدقسمتی ہے کہ علامہ اقبال دی فکر دے پرچار واسطے جو فنڈز، مالی معاونت درکار ہے، اوہ اوہناں نے فراہم نہیں کیتی۔ ایہہ اس وجہ توں مالی مشکلات دا شکار ہے۔ اس سب کجھ دے باوجود ایہہ ادارہ ہن تک 300 توں زیادہ کتاباں شائع کر چکا ہے۔ موجودہ وزیراعظم دی جماعت پاکستان تحریک انصاف نوں نوجواناں ولوں بہت پذیرائی ملی اے تے امید کیتی جا سکدی اے کہ موجودہ حکومت علامہ اقبال دی سوچ نوجواناں وچ عام کرن لئی سنجیدہ کوششاں کرے گی۔ تے اس کر کے میں اوہناں نوں اپیل کراں گا کہ بزمِ اقبال دا جیہڑا ادارہ، ایہدی مالی معاونت کرن، تاکہ ایہہ علامہ اقبال دے مشن دا پرچار کر سکے۔ ایہہ نوجواناں تک پہنچے، ایہہ بوڑھیاں تک پہنچے، بچیاں تک ہووے۔ مطلب ایہہ ہے کہ دستاویزی فلماں بنن۔ اسیں اک لائبریری بنانا چاہندے آں ایتھے چار کنال چ، جیہدے وچ دنیا بھر چ علامہ اقبال تے جو کجھ شائع ہویا ہن تک، اسیں چاہندے آں اوہ اس لائبریری دے وچ موجود ہووے، تاکہ لوک ریسرچ کرن واسطے اوتھے آن، کوئی ایم فل کرے، کوئی پی ایچ ڈی کرے، ایہہ اقبال سٹڈیز انسٹیٹیوٹ بن جائے۔ اقبال دے افکار پوری دنیا وچ مقبولیت حاصل کر چکے نیں، پر پاکستانی نوجواناں دی اج وی اقبال دے پیغام تک رسائی آسان نہیں بنائی جا سکی۔ علامہ اقبال دا سنیہا اج دے جواناں تک پہنچان واسطے اینا کو انتظام بہت تھوڑا اے۔ ضرورت اس گل دی اے کہ علامہ اقبال دے دسے ہوئے رستے تے جواناں نوں چلان واسطے بھرواں انتظام کیتا جائے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔